الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم وفي مقام آخر يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سب دوست محبت درود و سلام پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا محمد الرسول اللہ وچلی گونج مکاؤ جڑی وچ گونج پیندی نا انہوں مکا کے سادہ کر حمد و درود تو بعد میرے نہایتی واجب الاحترام محمد ہم جماعت مسلمان بھائیو السلام علیکم ورحمت اللہ دعا ہے اللہ جل شانہ دی پاک مقدس بارگاہ دے اندر حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے ناچیز نو بیان کر کے جناب نو سن کے سن سب نو اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچیز جناب دی بارگاہ دے اندر جس موضوع ذیشان تھے لب کو شہیدہ ارادہ رکھ کے بیٹھانا اس موضوع دا نام سماعت فرماؤ دین اسلام کی قدر و قیمت دوستان گرامی حضور صلی اللہ علیہ وسلم دے دین دی قدر و قیمت ایک کرنا ہر مسلمان تے فرض ہے اس دی وجہ ہے کہ واحد دین اسلام ہے جو مسلمانوں زندگی بھی انسانہ مانگو گزارن دا وال سکھاؤں دا ہے اور آخرت بھی سونی بناؤں دا ہے اس تو ہٹ کے جتنے ادیان ہیں چاہے سماوی ہون چاہے باطلہ ہون ان سارے دینہ وچوں خیر نہیں جڑی دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر برکتاں نے
رحمتہ نے حضور دے ایک حکم شریف وچ اپنے غلامہ واسطے خیر و برکت ہے۔ اس واسطے دین اسلام دی قدر و قیمت کرنا، اس دی قدر پہچاننا، اس دی افادیت نو سمجھنا اور اس دی حفاظت کرنا ہر مسلمان اتے فرض ہے۔ غور فرماؤ، اصول ہے سیانے بندیاں دے نزدیک، قاعدہ ہے، کلیہ ہے، قانون ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم دے سیانے غلامہ دے نزدیک مال دی خاطر وطن قربان کر دیتا جاندہ ہے، اور جان دی خاطر وطن بھی مال بھی قربان کر دیتا جاندہ ہے۔ پھر عزت ہے، چوتھا نمبر عزت دا ہے۔ عزت دی خاطر لوگ وطن دی پرواہ بھی نہیں کردے، مال دی پرواہ بھی نہیں کردے، جان دی پرواہ بھی نہیں کردے، اپنی عزت بچا لیندے نے۔ پھر ایک ایسا مرلہ ہے جو حضور صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے حصے وچی آیا ہے کہ وہ وطن، مال، جان، عزت وار کے حضور دا دین بچا لیندے نے۔ یہ اصول ہے سیانے بندے دے نزدیک۔ افسوس دی گل لیا پریشان کن جڑی گل لیا المیہ ہے کہ آج اس دور دے اندر، سیاہ دور دے اندر، اس بری اور گندی تہذیب دے اندر، اس گندے معاشرے دے اندر آج لوگ مال دی خاطر وطن قربان کر دینے، مال دی خاطر جان قربان کر دینے، مال دی خاطر عزت قربان کر رہے ہیں، اور مال دی خاطر دین مصطفیٰ دی کوئی پرواہ نہیں۔ اس دیاں دھجیاں خواہشات نفسانیاں، رسم و رواج اور دنیا دے مال دولت دی خاطر دین مصطفیٰ نو ہاں جی بالکل پس پشت کر کے اس دی ذرا جنی پرواہ نہیں اس جہان نو رہ گئی۔ ادھر دیکھو دوستو، حضور صلی اللہ علیہ وسلم آپ دی آل، آپ دے اصحاب، آپ دے غلام کاملین لوکاں دا عروج پانا اس نقطے تے سی کہ وہ ہر شہوار کے محمد دا دین بچاؤں دے ساتھ، انہوں نے عزتہ، انہوں نے شانہ، انہوں نے مقام، انہوں نے مرتبے کائنات دے اندر جڑے ملے نے، اور اسلام دا جھنڈا پوری دنیا دے اندر حضور دے غلامہ جڑا بلند فرمایا ہے، ان دے پیچھے ایک کوئی راز سی کہ وہ نہ پیٹ نو پہلے رکھ دے سن، نہ وطن نو پہلے رکھ دے سن، نہ مال نو پہلے رکھ دے سن، نہ جان نو پہلے رکھ دے سن، نہ عزت وہ حضور دے دین نو پہلے رکھ دے سن۔ تے سیانے آندے نے جن دے نال خدا رسول ہو جاوے پھر پیچھے کیڑی شاید دی کمی رہ جاندی۔ سیانے سننا آج اس موجودہ جہان نے دین چھڑے ہے، اسلام چھڑے ہے، حکم احکام خدا جل شانہ دے چھوڑے نے، مال بچایا ہے، جان بچائی ہے، وطن بچایا ہے، ذلیل اور ذلت دیاں یعنی سمجھ لو بھئی کھائیاں دے وچے قوم دن بدن گر رہی ہے، کوئی انہوں نے عزت تے سہارا دین والا نہیں۔ ادھر دیکھو علامہ اقبال جیسا سیانا بندہ آپ فرماندے سن کہ جدوں بھی گریاں قومانو تنزلی دے اندر گریاں قومانو جنہاں دی کوئی قیمت مول نہیں، جدوں بھی کسی نے عزت ملی اور کسی نے سہارا دیتا ہے وہ دین مصطفیٰ نہیں دیتا ہے۔ تاں کر کے وہ پھر دین بچاؤں دے سن، پچھلی باقی جتنیاں چیزاں ہے سن انہوں نے ثانوی درجہ دین دے سن، محمد دین نو پہلا درجہ دین دے سن۔ قرآن ہے تو اللہ ذوق ہوئے جن یہاں کے بولو سبحان اللہ۔ ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا ریب عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ
اے ایمان آلیا دین وچ پورا پورا آ جا اس اسلام دے قلعے دے اندر پورا پورا آ جا اس دین دی قدر کر اس دی قیمت نو پہچان اس دی افادیت نو پہچان اے خدا رب العالمین دا واحد دین جیڑا ذلت تو چک کے عرش مولا تے پہنچا چھڑ دائے ذلت دے مقام تے بندہ پیا ہوئے تنزلی دے مقام تے بندہ پیا ہوئے سونے رب العالمین دا دین آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی غلامی انسان نو فرش و عرش تے لے جاندہ ہے غور فرماتا کر کے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے مکہ شریف دے اندر دین دا تعارف کرایا کلمہ طیبہ پڑھایا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے اپنی کردار اپنی سیرت پیش فرمائی صدقے جاواں اس انداز دے اندر ایسی اعلیٰ سیرت اور کردار پیش فرمایا کافر کہن تے مجبور ہو گئے سی اے ابن عبداللہ تیرے ورگا کوئی سونا ہی نہیں تواڈے ورگا کوئی سچا نہیں تیرے ورگا کوئی امین نہیں جس محفل وچ تو نہ آوے ساڈی محفل سجدی نہیں اس دا مطلب ہے حضور دی زبان تے حضور دے ہاتھ تو اپنے کافر بھی محفوظ سن اعلان نبوت فرمایا ادھر دے جنہاں اس اعلان نبوت دی قدر و قیمت پئی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جیسے اپنی ہر شے وار کے حضور دی غلامی بچاؤں دے رہنے حضور صلی اللہ علیہ وسلم دا دین بچایا صدقے جامعی درویخ مکہ تو مدینے آئے مدینے آکے ارادہ بنیا خدا دا قرآن نازل ہویا یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم اللہ دا قرآن نازل ہویا رب العالمین فرمایا محبوبہ اے غیب دیاں خبران دین والے محمد سونیا کافران اور منافقان جہاد فرما اینا تے خوب سختی کرنی اس دی وجہ کی ہے ادھر دے کیوں سختی کرنی کیوں جہاد کرنا توجہ جیڑی رحمت برکت سونے صدیق لے کے عرش و فرش لے آئے فرش و عرش لے آئے جیڑے دین دی غلامی تابیداری کر کے فاروق اعظم استعلیانے پاک عثمان شالی مشکل کشا سیدنا ابو ہریرہ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جیسے جنہ دا مل ٹکا نہیں سی حضور دی غلامی محمد دے دین میں جاگے ایسی شانہ پائیاں کہ عرش و فرش و عرش دے پہنچ گئے نے اللہ تعالیٰ دا فضل ہویا حضور صلی اللہ علیہ وسلم دی رحمت للعالمینی نے پورے عرب نو دین وچ لپیٹڑ واسطے جہاد دا اعلان فرمایا توجہ ہے دوستو حضور آیات بینات جہاد دیا نازل ہوئیاں میرے آقا نامدار نے سب تو پہلا مارکا جہاد والا جنگ والا انہوں جنگ بدر آخ دینے میں صرف آج دے خطبہ جماعت المبارک تھی اس سے گالتے زور رکھنا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے غلبے دی وجہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے دنیا تے غلبے دی وجہ کم ہون دے باوجود کمزور ہون دے باوجود اصلے تھوڑے ہون دے باوجود اسباب دنیا تھوڑے ہون دے باوجود دنیا تے عزت کس چیز نے دیتی ذوق ہوئے تے دساں توجہ ہے نفری وچ کم ہون دے باوجود اصلے وچ کم ہون دے باوجود اسباب دنیا دے کم ہون دے باوجود حضور صلی اللہ علیہ وسلم دے غلامانوں کس چیز نے عزت دیتی
وہ ایک کوئی شے سی سونیا تو حکم فرما اساں گھاٹا وادا نفع نقصان نہیں ویکھنا اساں سمندراں وچ گھوڑے پا دینے نے سانو پتہ ہے تو ساڈی مال ساڈی جان ساڈی عزت ساڈا وطن ضائع نہیں کرے گا اساں جدوں تیری منیں گے خدا وحدہ لا شریک بھی راضی ہو جائے گا اس دا محبوب بھی راضی ہو جائے گا اور ساڈی جان مال عزت صحیح جگہ تے لگے گی جس دی وجہ نال اسی فرش و عرش تے پہنچے ہیں وہ تیرا حکم ہی تے ہے ہو رہا ہے کی ادھر ویکھو سونیا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم اقوام عالم نو پوری دنیا نو اللہ دی جنت دین واسطے حضور اپنے عشق دا جام پلان واسطے جہاد دا اعلان فرمایا توجہ جنگ بدر واسطے پہلی جنگ اسلام دی توجہ 313 حضور دے یار 311 13 کنہ نال مکمل 2 بچیاں نال جنہ دا نام ایک دا نام حضرت معاذ سی دوسرے دا نام حضرت معوذ سی یہ 2 بچے نے 2 بھرا نے عرض کر دینے سونے کیا ساڑھے خون نال تیرے دین دا بہتا بلند تے وڈا ہو سکتا ہے سانو بھی لے چل ادھر ویکھ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرما دینے تواڈے وچوں وڈا جاوے چھوٹا رہ جاوے وڈا جاوے چھوٹا رہ جاوے انہوں پھر لے جاواں گے جدو چھوٹے سنیا اڈیاں چالیاں پبا بھار کھلو کے عرض کردہ سونیا ساتوں میں ہی کو جڈے دوویں جانا چاہنے ہیں غور فرما ایویں نہیں اسلام نو عروج ملیا تے مسلمانہ نو عروج ملیا بچے دے دل وچ عشق مصطفیٰ بھی ٹھاٹھا ماردہ سی اس دے دین دی سر بلندی دا جذبہ بھی ٹھاٹھا ماردہ سی بچہ ڈیاں بھار پپا بھار ہو گیا عرض کردہ سونے اساں تے کو جڈے حضور ویکھ دے رہے اونا دا جذبہ شوق ویکھ دے رہے اونا دا محمد تے دین تو قربان ہونا سر کٹانا اے جذبہ ویکھ دے رہے میرے آقا نامدار آپ فرما دے تو چھوٹا ہے وہ بڑا ہے وہ طاقتوار ہے تو کمزور ہے حضرت معاذ یا حضرت معوذ عرض کر دے سونے ساڈی کشتی کرا جیڑا ٹہ جاوے اور رہ جاوے جیڑا جت جاوے اور چلا جاوے غور تے کر ادھر وے قسم خدا دی کر کے آنا ماں باپ نال کاغان نران دیا وادیاں وچ نہیں سی جانا چنگے جناب جی دعوت ولیمہ وچ نہیں سی جانا اللہ دے راہ وچ تلوارا چلنیاں سن جتھے شیراں دے دل دہل جاندے نے جتھے بڑے بڑے بہادراں دے دل دہل جاندے نے او بڑے بڑے کنڈ بخا کے واپس مڑ جاندے نے اوتھے حضور دے غلام اوتھے بچیاں دا جذبہ وے آخر سونیا ساڑھی کشتی کرائی جاوے حضور صلی اللہ علیہ وسلم مسکرا پہ فرمایا ٹھیک ہے ان کشتی شروع ہوئی میرے آقا نامدار دے غلام چھوٹا بچہ اپنے بڑے بھائی نو عرض کر دے او بھراوا تیری منظوری تے ہو گئی ہے تیری مہربانی میں تو ٹہ جاوی ساڑھی بھی منظوری ہو جاوے گی بولو تو صحیح تیری تے منظوری ہو گئی تینوں تے حضور قبول فرمایا او تیری مہربانی او میں تو ٹہ جاوی میں بھی حضور تے دین دی سر بلندی دا سبب بن جاواں گا ادھر ویکھو سونیا
دوویں کشتی کرن لگ پے وڈا بھرا جان کے ڈہ گیا حضور جذبہ ویکھیا جان دے تے سر کہ کی پہ کر دے نے حضور جان دے سر فرمایا دونوں ہی جاؤ ہن جنگ بدر ہوئی ہے توجہ فرما جذبہ شوق اسلام دی سر بلندی دا جذبہ حضور دے غلاماں تے بچیاں وچ بھی ایڈا ٹھاٹھا مار دے ادھر ویکھ آپ بچے ویکھ رہے نے ابو جال کلا پھر دے او دورے نے جا کے گٹیاں تے تلوار ماری ابو جال ورگے تلان گاٹے پرنے سٹوائے سر لائے توجہ فرما او جدوں بچیاں دے وچ بھی اسلام دی سر بلندی دا جذبہ آ جاوے سمجھیوں تھے دین دا عروج کفر دا زوال ادھر ایک قسم خدا دی کر گیا نا فاروق اعظم لاجپال دا دور سی تاریخ دمشق الکبیر محدث ابن عساکر دی 80 جلداں دا سیٹ بیروت لبنان دا چھاپا پڑھ کے دیکھ سیدنا فاروق اعظم لاجپال دے دور دے اندر بچے خودو کھنڈا کھیڑ رہے سن لکڑاں دے نال ٹاکیاں دا گیند بنا لیندے سن جویں چھوٹے چھوٹے ہوندے او بچے کھیڑ رہے سن ایک بچے نے گیند نو ٹولا ماریا ایک پادری دی جھولی وچ جڑ گیا جے ذوق ہوئے آج بھی نیندر کر کیونکہ نیند دی لوڑیا آخر جی انقلاب قدم ہونا ہے میں کھو جدو سنیا دی نیندر پٹی گئی بولو ہے کھڑ کے دڑکے نہ بول دل دی بیداری روحانی اک بصیرت والا نور حضور دے دین نو اے چاہید ہے اور حضور دا دین سمجھن واسطے اے چاہید ہے اکھاں پا میں ایڈیاں ایڈیاں ہونا کٹیاں لیاں تو جو نور بصیرت نہیں تو ویل ہے اگر دل فرقان نہیں فرق کرنا لا حضور فرمایا مومن کا دل مفتی ہے حق بات کی تصدیق کرتا ہے تو سمجھ لے جی میں باقی جسم دے عزاء نے یہ دل دا بھی عزاء ہی رکھی بیٹھے ہیں کل پاک تینت دل نہیں اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم ادھر غور فرما سیدنا فاروق اعظم دا دور بچیاں گیند نو ٹولا لایا او گیند پادری دی جھولی دے اندر ڈگیا بچے لین گئے نے کہنے نے ساڈا گیند دے پادری اگو بکواس تے گستاخی کر لے او بچے اگر تھوڑا نبی بھی آ جاوے میں گیند دینا ہی نہیں بچیا او ہوئی ہاکلیاں او ہوئی لکڑا پھڑ کے اس پادری دے سر وچ مار مار کے اتھے ہی مار چھڑے آئے پادریاں دا خاندان حضور کو لایا عرض کردہ سونیا حضرت فاروق اعظم کو لایا عرض کر دینے فاروق تیرے مسلمانہ بچیاں ساڑھا پادری مار چھڑے آئے سانو تیت دیتی جائے یا قصاص دیتا جائے جدو آپ نے بچیاں نے پوچھا بچے عرض کی تھی سونیا اینا ساڑھے آخر زمان نبی صلی اللہ علیہ وسلم دی گستاخی کی تھی سی اسینو تا مارے جدو فاروق اعظم سنیا بچیاں نے کندیاں تے جا کے فرمایا الحمدللہ آج اسلام میں بھی ترقی کر گیا ہے کہ مسلمانہ تے بچیاں نے بھی حضور دی نموز بھی غیرت آ گئی ہے ادھر ویکھ ایتھے بڑیاں نو تمیز نہیں بولو اے مسلمان دین اسلام کی قدر و قیمت پہلے پیٹ پہلے اسٹیٹ
پہلے فلان پہلے فلان. یہ منافقوں کا کام ہے یا کافروں کا کام ہے؟ محمد دے غلام پہلے دین رکھ دے سن. بولو تو صحیح نہیں یار. پہلے کی رکھ دے سن؟ دین. تاں کر کے پوری دنیا تے انہاں دے غلبے دی وجہ یہ ہوئی نکتہ سی. یہ جو کہہ لے جیڑا ایٹم سی حضور دے غلامہ کول اونج تے ٹوٹیاں تلواراں نے. بولتے صحیح. کمزور نے اسباب دنیا نہ ہون دے برابر لیکن کیڑی سپر پاور سی انہاں کول کیڑا ایٹم سی وہ ایک ہی سی کہ سونیا تو حکم کرنا ہے ایسا پیچھا نہیں دیکھنا سارا ہی دیکھنا ہے بس. بولو تو صحیح ہو بیلیو. جنہوں کہیں دے نہیں یا آپ نہیں یا گاہک نہیں. بولو تو صحیح. ادھر دیکھو کون تانوں ہور ایک روایت سناواں جے تہاڈا ذوق ہوے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ روایت فرمان دینے حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ بن رواح رضی اللہ تعالی عنہ ایک جہادی فوجی دستے نال بھیجیا. اتفاق نال اس دن جمعہ شریف سی. کی سی؟ بولو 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 بولو. جمعہ المبارک سی. حضرت عبداللہ ابن رواحہ دا اجتہاد بنیا بھی چلو دستہ پا میں چلا گیا ہے میں جمعہ حضور پیچھے پڑھ کے پاج کے مل لواں گا نا بیلیاں نو. حضور ویکھیا اے عبداللہ تسی گئے نہیں تسی گئے نہیں. عرض کی تھی یا رسول اللہ میں سوچیا بھی آج تواڈے پیچھے جمعہ پڑھ کے تے پیچھے بھج کے بیلیاں نوں مل لاں گا. حضور فرمایا عبداللہ روئے زمین ویچ کے اللہ دے راہ وچ صدقہ کرے جیڑی شان پہلے میرے حکم تے چل کے لے گئے نے نہیں پہنچ سکنے. تو بولو مرو جیندیاں کے روئے زمین اللہ دے راہ وچ خرچ کریں تے اے ثواب تینوں او ثواب دے برابر نہیں پہنچ سکتا جیڑا میرا حکم سن کے میرے غلام ٹر گئے نے. وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ. اللہ فرماؤں گا ایسا محبوب بھیجے اس واسطے کہ انہاں دا کہنا منیا جائے. بولو مدینے آواں تے مدینے جاواں تے اوتھے ہی مر جاواں تے کدی نہ آواں. مدینہ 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 تے حضور دیا نعتاں پڑھنیاں تے حضور دا حکم آ جائے دل سوڑا پہ جائے جی اوتھے کھیڑا شروع کر دیں میں رسم آ جائے رواج آ جائے نک آ جائے برادری آ جائے حکومت دا دباؤ آ جائے چھڑ جاوے سمجھی منافقت ہے اور منافق بندے دا کام میں. حضور صلی اللہ علیہ وسلم دے غلام قسم خدا دی کر کے آنا ہمیشہ مدینے والے نو راضی کرن وچ لگے رہندے سن پاویں مدینہ چھڈ کے راضی ہوئے حضور نو راضی کر دے سن. بولتے صحیح نہ یار. او قرب حضور دا حضور دے روزے دے پھیرے لین نال نہیں لبدا. خدا دا قرب خدا دے گھر دے طواف کرن نال نہیں لبدا. اوہ اللہ رسول دا قرب تے انہاں دی بندگی اور انہاں دی اطاعت انہاں دی فرما برداری کرن نال اللہ دی محبت تے حضور دے عشق دے جام لبدے نے. جے حکم نہ مننے تے مدینے دی شریف دیاں گلیاں چ پاؤندا پاؤندا مر بھی جاویں انجی سمجھی جی میں مکے چ ابو جال چیئرمین رہا تے ککھ نہیں لے سکیا. بولو تو صحیح. حضور فرمایا عبداللہ جڑے فضائل فیوز و برکات خیر کثیر پہلے لے گئے نے نا اور ویکھو ہے مسجد نبوی بول دے جے سار رکھنے. مسجد کیڑی ہے امام کون نے یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں
کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں کوا سونیا کسنوں کوا تیرے جیا نبی سونیا من موڑیا قرآن ہے تیرا نعت خیر عرب و عجم دلاڑیا سونیا عرب و عجم دلاڑیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا اور اقصا دیوچی آقا میری پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو بھی کہنا پیا تیرے جیا امام سید لمبیا مسجد نبوی بولو فضول کام نہیں جمعۃ المبارک حضور کی فرماندے نے عبداللہ اے عبداللہ جیڑی شان سن کے ٹر گئے میرا حکم سن کے پہلا ٹر گئے روبے زمین بھی صدقہ کریں خدا دے راہ وچ اس شان نو نہیں پہنچ سکنا ہے وہ مرتبہ نہیں لے سکنا ہے جڑے پہلے لے گئے نے ہون دس حکم مصطفیٰ کی برکت تو دیکھنا ہر بندہ تعویلان چ لگا ہے ہر بندہ مجتہد ہر بندہ اپنی اپنی من منشا دا مالک ہے میرا جسم تے میری مرضی میری جان ہے میرا بیٹا ہے میرا اولاد ہے میرا مال ہے میرا خاندان ہے میں جو کرنا چاہاں تو کون اڑنا ہے تو چلیا تیرا اودوں سی تیرے اختیار اودوں سن جدوں حضور دا کلمہ نہیں سی پڑھیا وہ تو سب دے اختیار نے جب کافر واشی ڈنگرہ میں زندگیاں گزار رہے ہیں پہ گزارن سونے نبی فرمایا الدنیا سجن المومن و جنت الکافر مومن کے لیے دنیا قید ہے کافر کے لیے جنت چلیا وہ لانتا لین آزاد پھرن تو تے حضور دا غلام ہے تیری آزادی بولو تو صحیح اگے چلیے حضور تے دین دی قدر و قیمت جنہ دین بچایا ہے انہ دا سب کچھ بچے ہے جنہ دین چھڑے قسم خدا دی کر کے نا 75 سال دا تجربہ تیرا بھی ہے بولتے صحیح کام از کام اپنے کرانوں تے سی جاننے آنا وہ اپنے معاشرے نے تو جاننے آنا مارا سباب نال مومن خوش نہیں رہ سکتا کافر تے منافق نو چند دن دی خوشی ہو سکتی حضور دا غلام مارا سباب دنیا دے نال صحت و تندرستی نال خوش نہیں رہندا اگر انو حقیقی خوشی حاصل ہوندی حضور دے دین تے چل کے لب دی اتھے دیکھیں گا اونا ہر بندہ ذلیل ہے جنہ جنہ وہ حضور دے دین تو دور ہے اتو لے کے تھلے تک ویکھ لے حالات تیرے سامنے نے حالات تیرے سامنے نے اور غور فرما حالات تیرے سامنے نے
چودھری دے باغ اقوام متحدہ دے باغ تین بندیاں کیتی چوری، ایک چودھریاں دا منڈا، ایک مولوی دا منڈا تے ایک غریب دا منڈا چوری کرن ٹر گئے۔ ہن اقوام متحدہ ویکھیا بھی جے تنہاں نوں کٹھیا مارنا تے لوکی آکھن گے انسانی حقوق دی پاسداری نہیں کر دے، لے ایڈے ظالم جو نہیں فرمائی نہیں، کٹنا ہے تے کٹنا کیویں آ، مارنا بھی تنہاں نوں ہے۔ سب تو پہلے کمی دے منڈے نوں پھڑیا، اے شرم کر رہے ہو تے میرا چودھری بھرا دا منڈا ہے تے اے مولوی صاحب دا منڈا ہے، کنجرا تیری کیویں جرت پئی چوری کرن دی، بول تے صحیح۔ کوٹ کوٹ کے کمینوں نے لیبیا، شام، افغانستان، بولتے صحیح، تیس نیس کر چھڑیا، عراق ختم کر چھڑیا، پھر آگیا مولوی کول، انہوں کہندہ ہے او تے میرے چودھری بھرا دا منڈا ہے، مولوی تینوں شرم نہیں ہوندی، علم پڑھ کے تے چوریاں کرنا، انہوں بھی کوٹ چھڑیا، بولو تے صحیح۔ مولوی رہندہ بھی نمبر لگ گیا، پیچھے رہ گئے چودھری، بولتے صحیح نا، پیچھے رہ گئے ساڑھے چودھری، اصل چودھری، بولتے صحیح نا، لفظاں تے غور ہوئے، اصل چودھری، لفظاں تے غور ہوئے، اصل چودھری، بولتے صحیح نا، 5 سالہ والے چودھری نہیں، 5 سالہ والے چودھری اے روز ہی لتر کھاندے نا، اصل چودھری آ رہے گئے، او لیا کیا ہے رب نے تینوں اینا دیتا ہی کنجرہ پھر چوریاں کر رہے، انہوں بھی پانے چھڑیا، نمبر سارے آندے لگنے نے، بولتے صحیح نا، بس وقت دی لوڑے درکارے، جمیں کسی دا وقت ہونا اوہ میں چھتر پہنے نے، اور چلیا، اور وکھریاں ہو کے جو چھتر کھانے ہی حضور دا غلام بن جاتے، کٹھا ہو جاتے، ایک ہو جا، قسم خدا دی کر کے آنا، مولوی بھی چھتر کھان تو بچ جان گے، کمی بھی چھتر کھان تو بچ جان گے، تو چودھری بھی چھتر کھان۔ ساڑھا باہو بولے آئے سناوا، فرمایا ایک دم سجنی ساڑھا لکھی دم ویری، اسا ایک دے مارے مردے ایسا جنم ہے پایا، باہو چور بڑے گھر گھر دے، لگیا دا ایک قدر کی جانوی، جیڑے بالم نہیں سر دے، جڑے
توجہ ہے دوستو، جنہیں آپ کو بولو سبحان اللہ۔ لے سونی روایت سن، جناب دے کلے جی ٹھنڈ پوے گی انشاءاللہ۔ اسلام کی قدر و قیمت ادھر دیکھ، حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حبشی غلام آیا، عرض کر دے سونیا تسی دیکھ رہے جے میں بد صورت ہاں، بدبودار ہاں، حسب نسب بھی کوئی وڈا نہیں، عام جے آئے یا رسول اللہ کیا میں تیرا کلمہ پڑھا اللہ دے راہ میں جہاد کراں شہید ہوا میرا ٹھکانہ کتنے ہوئے گا؟ میرے سونے فرمایا میرے غلام کلمہ ساڈا تینو جنت لے جاوے گا۔ غور فرما، اس حبشی غلام نے کھلوتیا حضور نال جنت دا سودا کیتا، کلمہ پڑھیا مسلمان ہویا۔ مدینے دے کافر انہاں دیا بکریاں چراؤں دا سی، باہر چرا رہا سی، حضور نال ملاقات ہوئی، سونے فرمایا جنت لبے گی۔ آخر سونے بکریاں نے فرمایا مدینے وال انہاں نو ہانک دے، جندیاں ہیں ان دے گھر آپے پہنچ جان گیا۔ منہ مدینے وال کیتا، ہانک دیتیاں گئیاں، گھر پہنچ گئیاں، فوری جہاد کافران نال قائم سی، صف بندی ہوئی کھلوتی سی، رلے آئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فتح ہوئی، مدنی فرمایا او تواڈا حبشی پھرا نظر نہیں ہوگا، لبیا جاوے۔ صحابہ لبن ڈر پے، ویکھیا ایک پہاڑی دے پاسے زخمی ہو کے پہنے، مدنی سونے نے جا دسے عرض کیتی گئی سونیا فلانا تواڈا غلام جندی مچھ رہے جے، پہاڑ دے لے زخمی ہیں۔ مدنی قریب گئے، غور فرما، ویکھ کے فرمایا او میرے یارا اللہ نے تینو بدبودار تو معطر کر چھلیا ہے، تیرا چہرہ سونا ہو گیا ہے، صورت سیرت اعلیٰ ہو گئی، تیرا نسب تے حسب وہ بھی اللہ نو پسند آیا ہے، کیونکہ دین میں کوئی سید نہیں، کوئی ٹمانا نہیں، کوئی رانا نہیں، کوئی چودھری نہیں، کوئی کمی نہیں، قسم خدا دی کر کے آنا وہاں قرآن دسدا ہے اور ساڈے نزدیک تے ہوئی ہے جڑا متقی تے پرہیزگار۔ یہ برادریاں پہچاننے واسطے اور رانیا تیرا رانا ہون وچ کوئی اپنا کردار نہیں، او ملکہ تیرا ملک ہون وچ کوئی اپنا کردار نہیں، او سیدہ تیرا سید ہون وچ کوئی اپنا کردار نہیں، او جبا تیرا جٹ ہون وچ کوئی اپنا کمال نہیں، او کمیاں گھبرایا نہ کر، تیرا کمی ہون وچ کوئی اپنا کمال نہیں۔ اے تے قسم خدا دی برادریاں پہچانن واسطے، قبیلے پہچانن واسطے برادریاں بنیاں نے۔ میرے حضور فرمایا تین کم جہلیت میں قیامت تک رہن گے، برادریاں تے فخر کرنا یہ جہلیت کا کام، چھوٹیاں برادریاں تے تان کرنا یہ ابو جہل دا کام۔ توجہ نہیں فرمائی، اے تیرا ساڈا کوئی کمال نہیں۔ اے میاں اے سیدنا اعلی حضرت مہر علی شاہ تاجدار گولڑا نے گل مکا چھڈی، اس صورت نو میں جانا کھا او جانا کھا کہ جانے جہانا کھا سچی آکھا رات دی شان آکھا جس شان تے شان سب بڑیا۔
توجہ ہے جے بالکل دین دا مدرسہ ہے روپیہ بھی نہ پایا جے کدھر ضائع نہ ہو جاوے جن دیاں کو بولو سبحان اللہ دین دا مدرسہ ہے علماء طلباء پڑھ دینے ایمیں پیسہ نہ ضائع کریا جے کام تے چلنا ہی ہے تے چلتا ہی رہنا ہے انشاءاللہ الرحمن جدو تسی ایک بھی نہیں ساجے پھر بھی چلتا سی آج تسی وعدو جے تے پھر بھی انہیں چلنا ہے اے اللہ دا دین کس دا محتاج نہیں صرف ہے ابھی رحمت آپ ہی لینی جے برکت آپ ہی لینی جے جیندے ہم کو بولو سبحان اللہ حضور فرمایا نسب اسب تیرا اللہ ہو گیا حضور اشعر کا رخ پھیر لیا صحابہ کردے نے سونے غلام تو رخ پھیر لیا جو فرمایا ہورا آ گئیاں نے ان دا چہرہ پیا صاف فرمان دیاں نے ہورا آ گئیاں نے تے صدا میرے غلام دا ان دیا بیویاں آ گئیاں نے بولو تو صحیح ہو میرے بھائیو ان دا مطلب ہے ککھو لکھ کرنا یہ محمد کی غلامی کا فیض ہے ککھوں لکھ کرنا یہ محمد کی غلامی کا فیض ہے یہ ایسی عزت ہے جڑی کھوسدی نہیں یہ جڑے آنے نا صدا نہ باغی بلبل بولن تے صدا نہ باغ بہارا میاں محمد بخش فرمایا صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یارا وہ دنیا دارا واسطے فرمایا حضور دے غلامہ واسطے نہیں ہونا واسطے صدا ہی بہارا نے بولو تو صحیح وہ اینا تے 90 سالہ تو 30 سالہ لے ہو جانا ہے 90 سالہ تو کالے چہرے تو سونے آدم علیہ السلام دا چہرہ بن جانا ہے ماں باپ ہوتے کٹھے ہو جانے نے بھائی خاندان کٹھے ہو جانے نے اینا دیا تے خوشیاں چیزاں لب جانیاں نے وہ جڑا فرمایا صدا نہ باغی بلبل بولے او صدا نہ باغی بہارا او صدا نہ باپے حسن جوانی او صدا نہ صحبت یارا حضور فرمایا موت ایک پولے جڑی یار نو یار نال ملا چھڑ دی ایتھے جدائیاں حضور دے غلاماں دیاں جدائیاں نہیں ایتھے دنیا دار جڑے لذتاں دے پیچھے دنیا دے مال اسباب پیچھے ہلکے ہو کے آپ دی قیمتی زندگی برباد کر جاندے نے میاں صاحب انہاں واسطے فرمایا بولو ذرا کھڑ کے دڑکے نا سبحان اللہ انشاءاللہ الرحمن اتلے جمعۃ المبارک ایتھوں ہی موضوع شریف دین کی قدر و قیمت وہ تہاڈی بارگاہ پیش کریں گے دعا ہے سونے رب دی بارگاہ سانو دین اسلام تے چلن دی توفیق عطا فرما اور میری ذہن چ رکھو گل دوستو بیٹھو الحمدللہ میں وثوق نال اور ممبر مصطفیٰ تے بیٹھ کے پورے وثوق نال عرض کر سکنا کہ الحمدللہ استاد جیشی صاحب دے جننے بھی خدام ہیں حضرت صاحب قبلہ دے جتنے بھی مریدین ہیں جنہوں اسی مرید کمائیں گے بندیاں دے مقاصد دا پتہ لگ جاندے نا الحمدللہ جننے بھی ساڑھے ادارے چل رہے ہیں انہاں دا اداریاں میں کوئی بھی سانو ایسا بندہ نہیں لبدا جلا چھج لوون والا ہوئے بھی میری چھج لگے تے چودھری بنا تے لوکی آکھن بڑا کام پہ کردا ہے الحمدللہ ایتھے بڑے تے بڑے مفتی درویشاں دیاں جتیاں جوڑ رہے ہوندے نے میں خود استاداں نو طلباء تے مدرسے دیاں لیٹرینا صاف کر دیا میں آپ دی اکھاں نال استاداں نو ویکھیا جڑے مفتی عرب و عجم تے پاسبان اسلام نے جڑے وڈے خادم ہون تے چھوٹے فرعون ہون انج نہیں ہوندا بولو تے صحیح نظر عذاب تہاڈا ایتھے خدمت کیتی جمعہ شریف آؤندے جے 7 دن تہاڈا 10 یا 20 یا 50 جنہ آوندا ہے وہ الحمدللہ طالب علماں دے منہ چ جاندا ہے
وہ فقہ دے مسئلے دین اسلام دے مسئلے سکھدے نے اندیاں برکتاں تسی قبر چ ویکھو گے دنیا چ تے لبدیاں نے پر جیڑا تھبو کھا رہا ہوئے جنہوں کہندے نے جنہیں بکا نال کھادا ہوئے انہوں لاپتا سواد کی ہوتا ہے لیکن اصل جڑیاں برکتاں او قبر تو شروع ہوندیاں نے مرن ویلیوں شروع ہوندیاں نے الحمدللہ پہلے بھی عرض کر بیٹھے ہیں جدو نہیں سا لیندے نہیں سا مانگ دے او دو سمجھ دے سا کہ تواڈے کول منگنا نہیں چاہیے دا بولتے صحیح نہ تے جدو منگیا ہے تو انہوں اپنا سمجھا ہے تو پیر پائی بنایا ہے بنے جے الحمدللہ تے جنہیں ساڑھے کول ہوندے نے ساڑھے کول چگل بندہ ہوندہ ہی کوئی نہیں کوڑی کالج بھیج کے ساڑھے کول کوئی نہیں ہوندہ بولتے صحیح نہ انگریز دی غلامی نو ترسن والا کمینہ ساڑھے کول نہیں ہوندہ بولو تو صحیح ساڑھے کول پاویں گنہگار نے پراندے نے حضور سونیا تیرا ہی دین سچا ہے تیرا ہی حال ہے سب کچھ تو ہی حال ہے بولو تو صحیح ساڑھے کل او آؤندے نے اپنے آؤندے نے ہم خیال آؤندے نے ہم مذہب آؤندے نے تو جنت دی سارے انو لوڑ ہے وہ ویکھنا حبشی غلام دا جذبہ حضور صلی اللہ علیہ وسلم منگیا تھے ایک صحابی کو کھجوراں سان حضورہ کھجوراں نے جذبہ دل انما الاعمال بالنیات حضور نے کھجوراں چکیاں تے سارے مال دے اتے رکھ چھڑیاں بولتے صحیح نہ جڑے سونے چاندی تے کچھ دیتی بیٹھے سان وہ چند کھجوراں حضور نے چکیاں نیت ہے نا دین واسطے دین دی سر بلندی واسطے فرمایا سارے ٹیر تے رکھ چھڑیاں تاکہ پتہ لگے ساڑھی بارگاہ چ مال نہیں ساڑھی بارگاہ چ دل چل دے ہوندے نے مال بڑیاں کول ہوندے نے اور اس دن ساتھ ساتھ فرما رہا سن قسمیاں گل جے دل خوش ہوئے آپ فرما رہا سن ساڑھا دین دا کم 150 لیا نہیں چلاونا ہے اس شروع تو لگا ہوندہ ہے پورے کافلے وچوں عثمان غنی ورگے ایک دو ہی ہوندے سن وہ تو صحیح نہ باقی وہ محنت مزدوری کرنا لے اپنا پیٹ وڈ کے اللہ دے حق تے اللہ دے دین واسطے وہ پیش کرنا لے ابو ہریرہ جیسے ہوندے سن بولتے صحیح نہ انہاں نال دین دا بیڑا چلدا رہا اور انشاءاللہ چلدا رہنا ہے خبردار کوئی بندہ دل تنگ کرے ساڑھی اس گفتگو نال تو ایمان ٹر جانا ہے کیوں یہ دنیا دا اسباب حضرت کلیم نو بغیر جنگ تو فتح ہوئی نبیاں نو بغیر جنگاں تو فتح ہوندیاں رہیاں ظالمات عذاب ہوئے تو ختم ہو جاندے سن حضور دا چونکہ حضور آلہ نے حضور دا دین آلہ ہے انو اسباب نال جوڑے ہے اتھے حضور نو لڑنا پہ ہے حضور نو اپنا خون دینا پہ ہے بولتے صحیح نہ صحابہ نو سب اسباب نال چلے ہے اسباب نال دین دے کم ہونا اے سب تو وڈی شان آلے دا کم ہے بولو تے صحیح نہ منو سلوہ کھا لینے اپنیاں چگیاں چ بہ کے بنی اسرائیل دی قوم نے تے عیسیٰ علیہ السلام دے منن والے او کھا لینا شان اونا دی وڈی نہیں سونا بلال مدینے دے بازار چ کھجوراں ویچ کے اپنا حلال رزق کماوے ان دے چ وڈی شان ہے بولو مرو کتنی وڈی گل پہ سنونا ذرا کھڑ کے دڑکنا بولو سبحان اللہ یہ اسباب کا جہان ہے کیوں جب حضور سارے نبیان دے سردار نے میں حضور دی امت ساریاں امتوں بھی سردار ہے تے جے منو سلوہ کھان آلے کرانچ بین آلے دی شان وڈی تے پھر حضور دے غلامہ دی شان چھوٹی ہو گئی یہ تھے محنت کرنی پیندی ہے محنت کرنی پیندی ہے اسباب جمع کر کے حلال رزق کما کے اولاد نو خاندان نو کھوانا پیندہ ہے ان دے وچ شان وڈی بولو تو صحیح بزرگ فرمانے نے مردہ زندہ کرنا سوکھ ہے مردہ دل زندہ کرنا بہت اوکھ ہے حضور نے مردہ دل زندہ کیتے نے بولو تو صحیح نہ اپنا سبحان اس واسطے اپنی طاقت اپنی کوشش اپنی محنت محبت نہ جنہ چلو گے انشاءاللہ انہی قبر وچ روشنی اور کشادگی ویکھو گے دعا ہے سونا رب اپنے حبیب لجپال دا صدقہ سانو عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ